یہ جڑا روزہ اقدس ہے نا اے اصل دے اندر گھر حضرت عائشہ صدیقہ دا اور نبی پاک علیہ السلام سرکار دا جلے وصال ہویا اس ٹائم سرکار دا پیارا سر انور جڑا حضرت عائشہ صدیقہ دی گود دے اندر جی عائشہ پاک نہ ہوندیاں تے پاک نبی دا سر کدی عائشہ دی گود نہ جاوے پاک سر پاک گود دے اندر گیا اور پھر اس جگہ تے میرے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دا پیارا روزہ عطر بنیا اس بات دی واضح دلیل ہے کہ کائنات کے اندر پلیدی پھیلے تو پھیل سکتی ہے طیبہ طاہرہ عائشہ صدیقہ دے قریب کبھی پلیدگی نہیں آ سکتی اور اس روزہ انور دے اندر اس ٹائم 3 مزاج موجود ہیں کتنے جی 3 چوتھا ایک اور بھی بنے گا لیکن قرب قیامت نبی پاک علیہ السلام دا پیارا مزار انور موجود ہے اس کے نال پھر حضرت صدیق اکبر خلیفہ اول دا مزار اقدس موجود ہے پھر نال حضرت عمر فاروق دا مزار اقدس موجود ہے اور چوتھی نال جگہ باقی ہے قرب قیامت جناب عیسیٰ علیہ السلام آن گے وہ دنیا اندر آن گے اسلام پھیلان گے حضور دے دین دی دعوت دین گے پھر جس لئے انہوں دا وصال ہوئے گا پھر آپ دا روزہ